پچھلے دناں دے وچ اک واری فیر پاکستان اور افغانستان دے درمیان جیہڑے حالات بنے ہوئے نیں نا، اوہناں نے اک نواں رخ اختیار کر لیا۔ سرحد پار کارروائیاں، سخت قسم دے بیانات اور اس توں بعد ایہناں دے وچوں اٹھن والا اک شور۔ لیکن سوال ایہہ ہے کہ اصل کہانی کی ہے؟ جیہڑی دکھائی جاندی پئی ہے، کی اوہ مکمل سچ ہیگی ہے یا تصویر دا کوئی دوجا رخ وی ہیگا ہے جیہنوں جان بجھ کے چھپایا جا رہیا ہے؟ پاکستان دی طرفوں افغانستان دے اندر کچھ مخصوص مقامات نوں نشانہ بنایا گیا۔ فوراً اس توں بعد اک بیانیہ سامنے آندا ہے کہ اک ڈرگ ری ہیب سینٹر، ہسپتال نوں نشانہ بنایا گیا۔ ہن سنن آلا تاں ایہی سوچے گا کہ پاکستان کنا ظالم ہے، ایہہ تاں انسانی المیہ ہے۔ زمینی حقائق ایہدے توں بالکل مختلف نیں۔ جس جگہ نوں ٹارگٹ کیتا گیا، اوہ کوئی عام مقام نہیں سی، بلکہ اک ایسا مرکز سی جتھے منشیات دے عادی افراد نوں زبردستی نشے دا عادی بنا کے اور اوہناں نوں خودکش حملیاں واسطے تیار کیتا جاندا ہے۔ اگر ایہہ واقعی اک ری ہیب سینٹر سی، تاں فیر اوتھے کنٹینرز کیوں پئے سی؟ اور سب توں اہم گل ایہہ کہ حملے توں فوراً بعد جیہڑے اوہدے اگ دے شعلے سی، جو کہ آسمان تک اٹھے نیں، اوہ کی سی؟ اک ہسپتال دے وچ اس طرح دا بارودی مواد اوہ کتھوں آیا؟ اطلاعات ایہہ وی کہندیاں نیں کہ ایہہ مقام دراصل سابق امریکی کوئی فوجی کیمپ ہے، اوہدا سی، یعنی اک ایسا علاقہ جو پہلے ہی عسکری استعمال دے وچ رہ چکیا ہے۔ ایہہ اوہی پاکستان ہے جنہے 40 سال تک لکھاں افغان مہاجرین نوں آپدے گھراں دے وچ جگہ دتی ہے، اوہناں نوں کھانا کھوایا ہے، سہولتاں دتیاں نیں، آپدے وسائل دے اتے دباؤ برداشت کیتا ہے، لیکن کدی وی دروازے بند نہیں کیتے۔ اج اوہی ملک جدوں آپدی سیکیورٹی دی گل کردا ہے تاں ایہنوں نظر انداز کیتا جاندا ہے۔ کیوں بھئی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، تسی دیکھ رہے ہو 360 ڈیجیٹل پنجابی اور میں ہاں تہاڈی میزبان شمائلہ نیاز۔ پچھلے دناں دے وچ اک واری فیر پاکستان اور افغانستان دے درمیان جیہڑے حالات بنے ہوئے نیں نا، اوہناں نے اک نواں رخ اختیار کر لیا۔ سرحد پار کارروائیاں، سخت قسم دے بیانات اور اس توں بعد ایہناں دے وچوں اٹھن والا اک شور۔ لیکن سوال ایہہ ہے کہ اصل کہانی کی ہے؟ جیہڑی دکھائی جاندی پئی ہے، کی اوہ مکمل سچ ہیگی ہے یا تصویر دا کوئی دوجا رخ وی ہیگا ہے جیہنوں جان بجھ کے چھپایا جا رہیا ہے اور جھوٹیاں خبراں نوں اگے مزید ودھایا جا رہیا ہے؟ ہن ذرا اک لمحے واسطے ایتھے رکو اور ترتیب نال آپاں گل نوں سمجھن دی کوشش کردے ہاں۔ پاکستان دی طرفوں افغانستان دے اندر کچھ مخصوص مقامات نوں نشانہ بنایا گیا اور فوراً اس توں بعد اک بیانیہ سامنے آندا ہے کہ اک ڈرگ ری ہیب سینٹر یا، او ہو ہو ہو، ہسپتال نوں نشانہ بنایا گیا۔ ہن سنن آلا تاں ایہی سوچے گا کہ پاکستان کنا ظالم ہے، ایہہ تاں انسانی المیہ ہے، کوئی اس طرح دا واقعہ کر سکدا ہے؟ زمینی حقائق ایہدے توں بالکل مختلف نیں۔ میں ہمیشہ جذباتی گفتگو ضرور کردی ہاں، لیکن میں کدی وی حقائق توں ہٹ کے گل نہیں کیتی۔ جس جگہ نوں ٹارگٹ کیتا گیا، اوہ کوئی عام مقام نہیں سی، بلکہ اک ایسا مرکز سی جتھے منشیات دے عادی افراد نوں زبردستی نشے دا عادی بنا کے اور اوہناں نوں خودکش حملیاں واسطے تیار کیتا جاندا ہے، خودکش حملیاں واسطے۔ ہن ذرا سوچو کہ اک انسان جنہوں پہلے ہی کمزور کیتا جا چکیا ہے، اوہدی سوچ، اوہدی حالت، اوہدی مرضی، سارا کچھ اوہدے کولوں کھوہ لینا ڈرگ دے کرا کے، اور فیر اوہنوں اک ہتھیار بنایا جاوے، اور فیر اوہنوں صرف اور صرف دہشت گردی نہیں بلکہ پوری انسانیت دے خلاف استعمال کیتا جاوے، ایہہ تاں جرم ہے۔ ایہہ کہانی ہجے ایتھے ختم نہیں ہوندی، بلکہ اصل سوال تاں ہن شروع ہوندا ہے میرے ولاگ دے اس حصے دے وچ۔ اگر ایہہ واقعی اک ری ہیب سینٹر سی، تاں فیر اوتھے کنٹینرز جیہڑے نیں نا، اوتھے کیوں پئے سی؟ اوتھے اک پراپر ہسپتال کیوں نہیں سی ہیگا؟ اور سب توں اہم گل ایہہ کہ حملے توں فوراً بعد جیہڑی اوہ زوردار دھماکے دی آواز سنائی گئی ہے، جیہڑے اوہدے اگ دے شعلے سی جو کہ آسمان تک اٹھے نیں، اوہ کی سی؟ اک ہسپتال دے وچ اس طرح دا بارودی مواد اوہ کتھوں آیا؟ ایہہ اوہ سوال نیں جنہاں دے اتے ہن خاموشی اختیار کیتی جا رہی ہے اور پروپیگنڈا کیتا جا رہیا ہے کہ اوہ ہو ہو، ہسپتال کو نشانہ بنا دیا۔ اطلاعات ایہہ وی کہندیاں نیں کہ ایہہ مقام دراصل سابق امریکی کوئی فوجی کیمپ ہے، اوہدا سی، یعنی اک ایسا علاقہ جو پہلے ہی عسکری استعمال دے وچ رہ چکیا ہے۔ تاں کی اس جگہ نوں دوبارہ کسے ہور مقصد واسطے استعمال کیتا جا رہیا سی؟ لگ تاں ایہی رہیا۔ اور اگر ہاں، تاں فیر دنیا نوں اصل حقیقت کیوں نہیں دسی جاندی؟ فیر اوتھے بھیگی بلی کیوں بن جاندی ہے؟ ایتھے سنن آلیو، اک ہور چیز بڑی اہم ہے۔ اج دی دنیا دے وچ جنگ صرف میدان دے وچ نہیں لڑی جاندی، بلکہ سچ اور جھوٹ دے درمیان وی لڑی جاندی ہے۔ اک پاسے طالبان the media control ہیگا، دوسرے پاسے عالمی میڈیا دے کچھ حصے نیں جو کہ بغیر زیادہ سوال کیتے اک مخصوص کہانی نوں اگے ودھا دیندے ہے۔ اور ایہی اوہ مقام ہے جتھے اک عام جیہڑا دیکھن والا ہیگا، سنن والا ہیگا، اوہ کنفیوز ہو جاندا ہے کہ آخر سچ کی ہے۔ ہن ذرا آپاں ایہنوں اک وڈے فریم نال دیکھدے ہاں، ٹھیک ہے۔ میری کوشش ایہی ہوندی ہے کہ میں ہمیشہ خبر جیہڑی تصدیق ہیگی ہے، اوہنوں مکمل طور تے کر کے فیر ہی اوہدے اتے کوئی ولاگ کیتا جاوے۔ اچھا، اک چیز ہے، بین الاقوامی اک جریدے دی ڈپلومیٹ دے وچ عمیر جمال اک بندہ ہیگا، اوہنے واضح طور تے لکھیا ہے کہ پاکستان ہن جیہڑا ہے نا، اوہ آپدی حکمت عملی بدل چکیا ہے۔ ہن اوہ صرف کوئی وقتی اک ٹائم گین کرن والا ردعمل نہیں دیندا، بلکہ اک مسلسل پالیسی جیہڑا نا اوہ بناؤن دی سٹریٹجی اپناندا پیا۔ یعنی اگر افغانستان دی سرزمین پاکستان دے خلاف استعمال ہوندی ہے تے ہن پاکستان خاموش نہیں بیٹھے گا۔ اور پوری دنیا جاندی ہے کہ پاکستان دا رویہ افغانستان دے نال کس طرح رہیا ہے۔ ایتھے خاص کر کے تحریک طالبان پاکستان دا ذکر وی آندا ہے، جیہدے بارے چ پاکستان مسلسل ایہہ کہندا آیا ہے کہ ایہنوں افغان سرزمین دی جیہڑی سپورٹ ہے نا، اوہ ملدی پئی ہے۔ ہن اگر ایہدے خلاف کوئی کارروائی نہیں ہوندی تاں فیر پاکستان خود کارروائی کرے گا۔ اور پاکستان پٹھ پچھے وار نہیں کردا، کوئی چھپ کے وار نہیں کردا۔ پاکستان نے 20 واری سمجھایا ہے، اس توں بعد ایہہ وار کیتا ہے، ٹھیک ہے۔ اور جس طرح کہ میں پہلے وی کہیا سی نا کہ آکھیا کہ باز آ جا، باز آ جا، افغانستان نوں آکھیا، جدوں باز نہیں آیا، اودوں فیر ٹھوکیا، ٹھیک ہے۔ ایہہ گل کوئی یا ایہہ تبدیلی اچانک نہیں ہوندی۔ ایہہ اوہی پاکستان ہے جنہے 40 سال تک لکھاں افغان مہاجرین نوں آپدے گھراں دے وچ جگہ دتی ہے، انہاں نوں کھانا کھوایا ہے، سہولتاں دتیاں نیں، آپدے وسائل دے اتے دباؤ برداشت کیتا ہے، لیکن کدی وی دروازے بند نہیں کیتے۔ لیکن اج اوہی ملک جدوں آپدی سیکیورٹی دی گل کردا ہے تاں ایہنوں نظر انداز کیتا جاندا ہے۔ کیوں بھئی؟ ایون کہ میرے اپنے ایریا دے وچ بہت سارے افغانی جیہڑے نیں اوہ آ کے رہے نیں اور ایتھے ہی رچ بس گئے نیں اور ایتھے ہی رہ گئے نیں۔ ہن ذرا ایہہ سوچو کہ اک ملک جیہڑا مہمان نوازی وی کرے اور آپدی سلامتی دی قیمت وی ادا کرے، تاں کدوں تک بھئی؟ ہن صورتحال بدل چکی ہے اور بدلدی وی پئی ہے اور ایہدے وچ اک واضح تبدیلی آ رہی ہے۔ پہلے گل بات، مذاکرات، سفارتکاری، لیکن ہن لہجہ بدلدا پیا۔ ہن سدھا پیغام دتا جا رہیا کہ اگر کوئی آپدی سرزمین نوں دوجیاں دے خلاف استعمال کرے گا اور استعمال کرن توں روکے گا نہیں، تاں فیر جواب انتہائی ڈاڈھا آئے گا، جو کہ ملدا وی پیا۔ اور جیہڑا جھوٹا پروپیگنڈا، ایہہ جیہڑا فیک خبراں نیں، ایہہ پھیلائیاں جا رہیاں نیں، ایہہ بالکل غلط نیں۔ اک ہور پہلو جنہوں نظر انداز نہیں کیتا جا سکدا، عالمی میڈیا دا کردار ہے۔ کچھ جگہ دے اتے اوہ بالکل خاموش ہے اور کچھ جگہ دے اتے عالمی میڈیا فوری رد عمل دیندا پیا ہے۔ ایہہ تضاد خود بہت کچھ دسدا ہے۔ اس واسطے ایہہ سوال کرنا بالکل جائز ہے کہ کی سانوں مکمل طور تے سچ دسیا جا رہیا ہے یا نہیں دسیا جا رہیا؟ ہن سوال بہت سارے خیر کھڑے ہوندے ہے۔ سوال اگے کی ہوئے گا، کی نہیں ہوئے گا، کی افغان طالبان جیہڑے نیں اوہ آپدی جیہڑی پالیسی انہاں نے بنائی ہوئی ہے اوہ تبدیل کرن گے یا نہیں کرن گے، کی اوہ واقعی انہاں گروہاں دے خلاف ایکشن لین گے یا نہیں لین گے، جو کہ خطے دے وچ امن نوں خطرے وچ پاندے پئے ہے، یا فیر جیہڑی ایہہ کشیدگی ہے اوہ مزید ودھدی جائے گی۔ ایہہ تاں آؤن والے حالات دسدے پئے ہے۔ پر پاکستان ہمیشہ جیہڑا نا اوہ ایہدے واسطے قربانی دیندا رہیا ہے، لیکن پاکستان ہن قربانی نہیں دے گا۔ پاکستان آپدے دفاع دا پورا پورا حق رکھدا ہے اور جدوں تک ایہہ عناصر جڑوں ختم نہ کر دیوے، پاکستان چپ نہیں بہہ سکدا۔ اور پاکستان دی عوام جیہڑی ہے، اوہ ایہدے وچ مکمل طور تے پاکستان دی فوج دے نال کھڑی ہے۔ اور پاکستان نوں، بلکہ پاکستان دی فوج نوں جیہڑیاں ایہہ کارروائیاں نیں، انہاں نوں سراہندی پئی ہے، کیونکہ انہاں نوں پتہ ہے کہ پاکستان دی جیہڑی عوام ہے، اوہنے کنیاں قربانیاں دتیاں ایہی افغانستان دے ملیٹنٹ گروپس دے کر کے۔ اور ہن ایہہ ملیٹنٹ گروپس پاکستان دی فوج نے تہیہ کر لیا کہ جیہڑا جیہڑا ٹکانا بچے گا نا، اوہنوں چن چن کے نشانہ بنایا جائے گا، کیونکہ پاکستان دا موقف بڑا واضح ہے۔ لیکن ہجے وی گیند ہیگی ہے کابل دے کورٹ دے وچ۔ فیصلہ انہاں نے کرنا ہے کہ ایہدے اثرات اپنے اتے کداں مرتب کرنے نیں، خطے دے اتے کداں مرتب کرنے نیں۔ ہجے وی اوہنوں چاہیدا ہے کہ ہوش دے ناخن لوے اور افغانستان دی عوام اور افغانستان دے فلاح و بہبود واسطے کم کرے، اور خاص کر کے بھارت دیاں انگلاں تے چلدے ہوئے، بھارت دے اشاریاں تے چلدے ہوئے آپدے آپ نوں بلی دا بکرا نہ بناوے۔ جس طرح بھواں کے ہن ماریا ہے، اگے وی بھواں کے ماراں گے۔ ہجے وی ٹائم ہیگا۔ بہرحال، تہاڈے نال ملاقات ہوندی ہے اگلے وی لاگ دے وچ، اودوں لئی اللہ نگہبان۔